بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا سارے میرے دوست بالکل ٹھیک ہون گے، اور میں وی جناب اللہ دے فضل کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں، تہاڈیاں دعاواں نال۔ تے اج the video جناب کجھ اس طرح شروع کرنے آں۔ اک بہت ہی پیاری جگہ سی، بڑی اچی، تے میں کہیا چلو میں دوستاں نال شیئر کرنا، اپنے کیمرے نال انہاں نوں زوم کر کے قریب کرن دی کوشش کرنا تے وکھانے آں۔ تے چلو جناب چلنے آں تے ویکھنے آں، آ جاؤ ساڈے نال۔ جی دوستو، میں اس جگہ تے پہنچ آیا تے چیک کرو ہاں زوم جناب میرے کیمرے دی۔ میں سلو سلو کھڑنا تہانوں تاکہ اکدم نہ۔ ویکھیو جناب، تہانوں کی نظر آوندا اے تے کتنی دور توں آوندا اے، ایہہ وی دسنا۔ ماریو عوام سائیکلاں والی وی، یقین کرو اکھاں نال دوروں نہیں ویکھیا نظر آوندا، بس ایہہ کیمرے نال نظر آ رہیا۔ اور اوہ کوئی لفٹاں وغیرہ لگیاں نیں، تہانوں نظر آ رہیاں نیں، پھر رہی اے تاراں شاراں۔ بیک جانے آں زوم دے نال۔ پچھلے سال اتھے برف ہوندی سی۔ عوام جیہڑی اے نا، اوہ اتوں ٹیشی توں، اوہ سکیٹنگ کی آکھدے اوہنوں، اوہ کردے سی، تلکدے سی۔ تے میں اس ویلے اوہ دوسرے کنارے تے ہاں تے بڑی دور اے کافی سارا جتھے نا، ایہہ کیمرے نال میں تہانوں زوم کر کے وکھا رہیا۔ ویکھو جناب، ایہہ مرغائی وی نال ہی مینوں نظر آئی۔ میں کہیا چلو ایہنوں وی، ایہہ ہن کر پتہ نہیں کے رہی اے۔ امید اے جناب تہانوں میرے کیمرے دی زوم پسند آئی ہووے گی۔ ایہہ اوہ پہلا منظر جیہڑا تہانوں وکھایا میں، اوہ سامنے۔ انشاءاللہ فیر نویں ویڈیو نال جلد حاضر ہوواں گا۔ دعاواں یاد رکھیو تے اوکے، اللہ سوہنے دے حوالے۔